چہرہ اداس لگدا اے، تیور اداس لگدن۔ سونے دے بھانویں پائے ہن، زیور اداس لگدن۔ اور کہیں دا قصور بندا اے، نازش میں نت سچینا، پگڑی دے وین وچن بے ور اداس لگدن۔ دو شعر ساڈے استاد الشعراء موجود ہن سٹیج تے۔ ٹائم we اتنا کو ہو گیا ہے کہ جنہاں کیتے ہن قول نبھاون دے، اوہے چھوڑ کے کر سائے پدھ گئے۔ عاقب بھائی، جنہاں کیتے ہن قول نبھاون دے، اوہے چھوڑ کے کر سائے پدھ گئے۔ میرے ویکھ کے بخت اگلاندے نوں باہیں ہور کراں دیاں پھد گئے۔ اور پھٹے انجو شکل وکھاونوں گئے، اچی کر نفرت دی کدھ گئے۔ اسیں جت کے ای نازش ہار گئے آں، او ہرے ہوئے ساتھوں ودھ گئے۔ اور کسے دور اچ حسن وکاؤ ہویا، سائے تاجر دا تے آ گئے۔ کئی آندے درہم دینار تے چاندی، کئی اٹیاں چا کے آ گئے۔ اور ڈھیا ان نازش جینوں رب لکھیا ای، باقی دل ترسا کے آ گئے۔ مل سستا ویکھ کے یوسف دا، کئی نیر وہا کے آ گئے۔ بہت مہربانی سائیں۔ بھائی، کہ رہیاں نہیں ہن کوریاں ہڈیاں، ہو گئیاں کمزوریاں ہڈیاں۔ بہت مہربانی۔ رہیاں نہیں ہن کوریاں ہڈیاں، ہو گئیاں کمزوریاں ہڈیاں۔ ہڈیاں کر کر کے مزدوری، پیڑاں آن ٹکوریاں ہڈیاں۔ اور دو نمبری دے سودے آلی، حافظ نعمان بھائی، دو نمبری دے سودے آلی ہٹی بھیڑی ہوندی اے۔ چوکھا پیسہ جوڑتا جاندا اے، کھٹی بھیڑی ہوندی اے۔ اور بھکھاں جریے فاقے کٹیے، سود تے پیسہ چاہیے نا، قرضہ سر توں لہتا جاندا اے، چٹی بھیڑی ہوندی اے۔ واہ، واہ، واہ۔ اور بھائی جان، چنگے دیاں لوگ مثالاں کنڈ مگروں بہہ دیندے ہن۔ استاد ندیم، چنگے دیاں لوگ مثالاں کنڈ مگروں بہہ دیندے ہن۔ لگے نہ بدنامیاں آلی پھٹی بھیڑی ہوندی اے۔ واہ۔ اور سائیں، او نہیں حسن تے ناز کریندا، جیں تاریخ نوں پڑھیا ہے۔ او نہیں حسن تے ناز کریندا، جیں تاریخ نوں پڑھیا ہے۔ اپنے ساویں تول وکھیندی اٹی بھیڑی ہوندی اے۔ اور کیڑا وی مخلوق خدا دی پیراں ہیٹھ لتاڑی نا، یار چوکھے مال دی اکھیاں اتے پٹی بھیڑی ہوندی اے۔ حاجی افضل ناز صاحب، کہ دل تاں نازش ہر دا آہدا اے، روز ملیوے سجناں نوں۔ دل تاں نازش ہر دا آہدا اے، روز ملیوے سجناں نوں۔ کے کریے مجبوریاں آلی وٹی بھیڑی ہوندی اے۔ والسلام جناب دی۔ ہاں بابو۔ ہاں، ہاں۔ ہیلو۔ بہت خوبصورت حاضری لوائی ہے بھائی نازش۔ انہاں دے واسطے اک تاڑی۔ فون کریندا پیا تہانوں دسیا۔ اس نے بھری کلوٹی عیباں والی جد وی پٹیا عین۔ بھری کلوٹی عیباں والی جد وی پٹیا عین، ویکھ کے اپنی کیتی کرتی روسی گھر دی سین۔ اسے ضمن چ اک ہور کہ کھس چا کیتیاں سٹیاں ویلے، صرف آ بچیا ناڑ۔ ہن ہے تیری مرضی بندیا، گاہ یا بھاویں ساڑ۔ اگلا پہر تے جوبن ڈھلیا، آخر شاماں پئیاں۔ گپ ہنیرا رات دا سمرا، کہیں نہ خبراں لئیاں۔ چڑھیا چیتر پھٹیاں لگراں، رکھاں چ آیا بور۔ دیگر ویلے چھڈ کے سانوں ٹر گئے سجن دور۔